جبرائیل امین نے عرض کی تھی آپ دی بارگاہ دے وچ کہ حضور اور تو کوئی لوڑ نہیں، بس دل دی خواہش ہے کہ دین قیامت دے آپ دی امت جس وقت پل صراط تے ٹپتی پئی ہوئے، رب کریم میں کو اجازت چلے وے تے میں اپنے پر پل صراط تے بچھا دیواں تے آپ دی امت آسانی نہ امام احمد رضا اسی وجہ تو دعات نا اب رضا پول سے باید کرتے گزری این پول دا سون کے بڑے بڑے کم دے، لیکن امام احمد رضا صاحب عشق آپ جس وقت اس مقام دوتے آنن فرمایا اب رضا پول سے باید کرتے گزریے کہ ہے رب سلم صدائے جبرائیل امین نے عرض کیوں کی تھا اتنی بات اگر آپ دے دل میں بہ گئی تھا پوری تقریر دا پیغام پہنچ ویسی آپ دے سینے تک جبرائیل جان دے ہم کہ سونے کو جڑی سب تو زیادہ بات پیاری ہے وہ اپنی امت دا سکھ پیار امت دکھے چھوے تکلیف چھوے کرب چھوے درد چھوے سونے کو امت دا دکھ نبی پاک صلی اللہ علیہ وسلم سب تو زیادہ جڑی شاہ پیاری ہے جبرائیل تاؤں تا دے کڑا انہاں سب تو زیادہ دکھے تا غم ہے اپنی امت تے جڑا امت واسطے سوکھ چا پیدا کرے سونا خوش تھی دعائیں دے لوگوں یاد رکھا ہے میری بات کوئی مدینے پہنچ کے بھی نیڑے نہیں ہوتا کوئی بیٹھا بھی دور ہو دے لیکن سونا دے نیڑے اتنا گیا بیٹھا ہوں نا بارگاہ دے وچ قرب اتنا ہوندے تو آپ دے بیٹھا ہوندے سائے کوہاں تے میرا مرشد مستا میں کو وچ حضور ڈسی دے سائے کوہاں تے میرا مرشد او سینکڑا میل دور کیوں نہ بیٹھا ہوئے وقت پر دے ہاتھ وینن سے اپنی نگاہ نال دیدار دے جہاں بھی پیندے بیٹھا دیدار کرنا بیٹھا ہوئے صاحبو یاد رکھا ہے اگر کریم دی بارگاہ دا آپ دے وچوں کوئی قرب پاؤنا چاہندے بس نسخہ اتنا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی امت واسطے سکھ گولو آسانی گولو انہاں دی ہمدردی کرو انہاں واسطے آپ آسانی پیدا کریں دے بیسو سکھ پیدا کریں دے بیسو سونے دی بارگاہ دا قرب دعا ہے خلا کے عالم دی بارگاہ وچ خلا کے عالم ایسا سارے دی حاضری کو اپنی بارگاہ میں شرف قبولیت عطا فرمائے کہ بلا کو زیادہ انتظار نہیں کرویں دے آپ دور تو سفر کر کے آئیں اللہ تبارک و تعالی آپ دے علم عملش برکت عطا فرمائے سارے مل کے آخر میں دعا کرو چا سارے شہزادے محمد انیس الرحمن انہاں جوڑے کو اللہ تبارک و تعالی برکت عطا خیر وہ ہیں جہاں دی عزت افشا آخر دعوانا ان الحمدللہ رب العالمین